سامعین محترم، کل جناب سید علی رضا صاحب نے خطاب میں ایک جملہ کہا تھا کہ میری قوم کے یہ جوان ہیں، نوجوان ہیں، جنہیں آج محرم کا چاند طلوع ہوتے ہی باقی ساری مصروفیات بھول گئیں۔ کوئی کھلاڑی ہے تو اس کو کھیل کا میدان بھول گیا، کوئی ملازم ہے تو اس کو سروس کے معاملات میں چھٹی لے لی، اور سارے حسین حسین کرتے ہیں۔ اور باہر بھی آپ دیکھیں، بہت سارے رضاکار نوجوان گرمی سردی کی پرواہ کیے بغیر اپنے فرائض انجام دے رہے ہیں۔ تو ان سارے جوانوں کی زبان بنتے ہوئے عرض کر رہا ہوں، پل پل حسینیت کے عزادار زندہ باد، پل پل حسینیت کے عزادار زندہ باد، مظلوم کربلا کے وفادار زندہ باد، اور گرتے رہے جوان نہ جھکنے دیا علم، عباس کے علم کے علمدار زندہ باد۔ تو اب آپ کے سامنے ذاکر اہل بیت جناب اصغر عباس صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعہ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ وارزاق طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم یا مدبر الامور ویا باعث من فی القبور، یا مجری البحور، یا ملین الحدید لداؤد، صلی علی محمد وآلہ وافعل بنا ما انت اہلو۔ تکلیف نہ سمجھو، ہاتھ تھوڑے مزید بلند سے فرماؤ، یا رب الحسین علیہ السلام بحق حسین علیہ السلام، اشف صدر الحسین علیہ السلام بظہور حجت قائم آل محمد۔ مجلس پاک دی قبولیت دے واسطے، اپنے اپنے گناہاں دی مغفرت دے واسطے، اور جڑے مومن مرحمین اس دنیا تو ٹر گئے انہاں دے بلندی درجات دے واسطے بآواز بلند صلوات تلاوت ناظم کائنات وارث زمانہ دی آمد دے واسطے جس دل دے وچ جتنی تڑپ ہے اتنی بآواز بلند صلوات تلاوت سادات و مومنین، اجازت ہے قرآن دے وارثاں دا ذکر تھوڑا جا سبق سنا دیاں۔ قتل حسین اصل میں مرگ یزید ہے۔ اگلی سطر کدی سارے ذاکر بنو جو سارے پڑھو، اسلام زندہ ہوتا، یعنی کہ مجمع دے وچ کوئی ایسا بندہ نہیں جنہوں یہ شعر یاد نہ ہوئے۔ تے کچھ ایسے احباب بھی میرے موجود ہو سن جنہوں یہ بھی پتہ ہے کہ یہ لکھیا کیا ہے۔ محمد علی جوہر رامپور انڈیا دے رہن والے، انہاں لکھا، وہ فقط شاعر نہ آئے، بیسیکلی صحافی آئے اور تحریک آزادی دے بڑے سرگرم کارکن آئے۔ انہیں سطر لکھ چھڑی، بہت گھر جا کے ٹی وی لاؤ، یقیناً ٹی وی تے پہلی بات ہوندی ہے محرم دے ایام دے وچ، ہر چینل تے کہ ہوندی اسی قتل حسین نسل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ عقل، شعور، معرفت، عقیدہ، ان باتاں تے کدی اس بات نو پرکھا ونجے اے شعر غلط ہے۔ میرے محترم سامعین ناراض نہیں ہونا، میں پہلے آگ چھوڑے، عقیدہ، عقل، شعور، معرفت اپنی اپنی ہیں،
اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد. آؤ جی تھوڑی سما تبیدارن تو میں سناواں. ہر کربلا کے بعد نہیں، خوشبوئے خلد دب گئی خاک شفا کے بعد. علی بھائی خوشبوئے خلد دب گئی. اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد. 1938 ਦੇ ਵਿੱਚ قبلہ اور فوت ہوئے. 38 تو گن کے آج تک 100 سال ہو گئے. بار بار پڑھے اسلام زندہ. خوشبوئیں خلد دب گئی خاک شفا کے بعد. قبلہ جنت کا نام آنے لگا کربلا کے بعد. جنت کا نام آنے لگا کربلا کے بعد. اور بعد از حسین اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد. اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد. بعد از حسین، اور نہ کوئی حسین ہے نہ اور کوئی کربلا اس کربلا کے بعد. میں بسم اللہ کر رہا ہوں. اس طرح نے اسلام زندہ ہوتا ہے ہر کرنا، اور کوئی حسین ہے اور نہ اور کوئی کربلا اس کربلا کے بعد. ہوتا اگر حسین، ہوتا اگر حسین دنیا میں دوسرا، پھر اور ہوتی کربلا اس کربلا کے بعد. اچھا جواب اگے پہ ہے میرے محترم سامعین، جواب اگے پہ ہے. ہوتا اگر حسین اس دنیا میں دوسرا، پھر اور ہوتی کربلا اس کربلا کے بعد. اور از خود غلط ہے حضرت جوہر کا یہ کہا کہ اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد. تسلیم روح جوہر مرحوم یہ کرے اسلام زندہ ہو چکا بس کربلا کے. اکا حسین ہے، اکا کربلا ہے، اکا اسلام ہے. میں بھی بوبی شاہ جی، میں بسم اللہ کر رہا ہوں. اس کون میرے محترم سامنے واہ واہ علیہ الصلوۃ والسلام. استاؤں جناب صدا وستے رہو، آباد و شاد رہو. امر کرو کہ میرے بادشاہ دا چونکہ ذکر شروع ہویا، یہ ایام میرے مالک دے نام نال منصوبن. اور باخدا اپنی اکھاں دے نال لٹھا ہویا سیلف ایکسپیریمنٹ تے دستا. مجمع دے وچ ایسی شخصیات بھی ہیں جنہیں انٹرنیشنل ٹریول کیتا. کچھ یو کے دے لوگ بھی میرے سامنے بیٹھے ہو. اے جڑے 10 دن ہوندے نا بابا، اے جڑے محرم دے 10 دے آمن فرسٹ 10 days آف محرم، باخدا اکھاں دے نال ویکھے پوری دنیا تے قبضہ نظر آندا ہے حسین. جس پاسے ونجو بڑے ذاکری دے حساب سفر بڑے کردے ہیں اساں، ہر پاسے جدے ونجو حسین. ایسی ایسی بستیاں دے وچ میں 3 محرم اہل سنت والجماعت دے وچ پڑھے. پوری بستی پوری بستی اہل سنت والجماعت، لیکن حسین دن وہی منا رہے ہیں. ایسی ایسی بستیاں اساں گزرے ہاں کہ جتھے اللہ لوگاں نو اتنا نماز تے کلمے دا بھی نہیں پتہ، اتھے بھی سبیلے حسین ڈٹھی ہے. میرے مالک نے کم اتنا وڈا کیتا. امر ہے اس بادشاہ دا قصیدہ تھوڑا جہا سنا دی جناب کو. ایک صلوات دی تکلیف دے سن باواز بلند. ہے انسانیت کی سوچ کا. بابا شیعہ دی نہیں آکھی، میں سنی دی نہیں آکھی، مسلمان دی نہیں آکھی، انسان دی آکھی. اے بابا جی تساں شیعہ ہو یا سنی ہو؟ اے بزرگ بڑے سیانے ہوندے نا، کئی سوال کیتے بابا جی شیعہ ہو یا سنی ہو؟ بابے رکھے پتر کربلا دے بعد دین بچی دون، یا یزیدی یا حسینی. میں حسینی ہاں، تو کون ہے؟ سائیں تے پیدا انسانیت کی سوچ کا محور حسین ہے. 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 انسانیت کی سوچ کا محور حسین ہے.
انسانیت کی سوچ کا ہاں۔ محور حسین ہے، رہبر یہ کہہ رہے ہیں کہ رہبر حسین ہے۔ زندہ باد بھائی، معیار ہے میرے مرشد خانے دا، معیار ہے میرے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ راہبر یہ کہہ رہے ہیں کہ راہبر حسین ہے، درجات بلند ہون، مل کے حیدری۔ راہبر یہ کہہ رہے ہیں کہ راہبر حسین درجات بلند ہون۔ قبلہ محسن نقوی صاحب دے انہاں دے جملے او فرماندے نے کوئی دنیا دی وڈی تو وڈی شخصیت ہووے، کوئی جتنا بڑا راہبر ہووے، جتنا بڑا امام ہووے، جو ہووے، کوئی نیشنل ہیرو ہووے، انٹرنیشنل ہیرو ہوون، انہوں ختم کرن دے واسطے ترے چیزاں دولت، حکومت، پراپوگنڈا اس صرف کرو، جتنی بڑی ہستی ہوئے دنیا تو مٹ ویسی۔ کائنات جو حسین واحد و ذات 1400 سال تو کیڑا کیڑا کام میں جڑا حسین اور ذکر حسین نو روکن دے واسطے نہیں کیتا گیا۔ جان دے تو رکھن سامنے پچھلے 20 سال اس کی ایک کام نہیں ہویا۔ سوسائڈ بمبنگ ہوئی، ٹارگٹ کلنگ ہوئی، امام برگاہ میں دھماکے ہوئے، ماتمے تے حملے ہوئے، سارے کچھ ہوندے رہے، لیکن آج بھی حسین حسین نے صدیوں اجاڑتا رہا تو جس کے باغ کو، صدیوں اجاڑتا رہا تو جس کے باغ کو، کب سے بجھا رہا ہے تو جس کے چراغ کو، کب سے بجھا رہا ہے تو جس کے چراغ کو۔ انسان ہے تو داد دے اس کے دماغ کو، انسان ہے تو داد دے اس کے دماغ کو، جگ سے ہٹایا تو نے وہ ذہنوں میں بس گیا، جگ سے ہٹایا تو نے وہ ذہنوں میں بس گیا، جگ سے ہٹایا تو نے وہ ذہن ہاں بس گیا، اور یوں بسا کے آج بھی گھر گھر حسین۔ زندہ باد زندہ باد، جیو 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 جیو۔ میں بسم اللہ کراں بھائی، میں بسم اللہ کراں بھائی، میں بسم اللہ کراں۔ شیرازی صاحب مل کے سارے عبادت کرو جی۔ حیدری یا علی علیہ الصلوۃ والسلام، رہبر حسین، محور حسین، گھر گھر حسین ہے۔ حضرت عائشہ روایت فرماندی ہے جو ایک دن سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم بستر تے بیماری دی حالت، بیماری دی کیفیت وچ موجودن، اچانک ٹکل باب ہوئی، سرکار بیماری دی حالت وچ اٹھن دا ارادہ کیتا۔ عائشہ دی میں ود آئیاں، یا رسول اللہ اے دروازہ کھولن والی ڈیوٹی میں بھی کر سکدی ہاں، ڈھیر ساری کنیزاں او بھی کر سکدیاں، تساں بیماری دی کیفیت وچ کیوں اٹھو؟ سرکار دے پاس دیکھ کے آن لین، اس دم در رسول پر گھر کوئی اور ہو، اس دم در رسول پر گھر کوئی اور ہو، پھر تو میری بھی تم کو اجازت ہے پوچھ لو، پھر تو میری بھی تم کو اجازت ہے پوچھ لو، ہاں در کھولنا پڑے تو یہ در بھی کھول دو، در کھولنا پڑے تو یہ در بھی کھول دو، لیکن میں اس کے واسطے خود چل کے جاؤں گا، لیکن میں اس کے واسطے خود چل کے کیوں؟ خوشبو بتا رہی ہے کہ در پر حسین۔ زندہ باد۔ میں بسم اللہ کراں جی، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ۔ عزتاں عزتاں جناب، عزتاں جناب، عزتاں جناب، عزتاں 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 عزتاں
میں بسم اللہ کریں جناب، میں بسم اللہ کراں بستاں جناب صدا وستے رہو لین نہ چھوڑیے سرکار حسین بادشاہ دی شان دا ایک اور نظم سرکار صادق علیہ الصلوۃ والسلام دے کول سائل ہے صلوات بابا سے مولا پریشان ہاں بیمار ہاں بچے بیمار بیوی بیمار ماں بیمار پورا دا پورا گھر بیمار رزق دی تنگی ہے مالک کو امر کرو کو ایسا عمل دساؤ جہدے نال ساریاں پریشانیاں دور ہو جان بھائی جڑے تسی جس مقام تے بیٹھے ہو جس مقصد سے بیٹھے ہو ایک کتنا عظیم مقصد ہے میرے بادشاہ فرماندے نے اپنے گھر میں مجلس حسین کراؤ مالک مجلس حسین رزق مالک فرماندے رزق ملے گا عزت ملے گی بخت ملے گی سرکار صحت سرکار فرماندے جب مجلس حسین شروع ہو جائے اے عمل تو سن سارے کرنا ہے تھے جب مجلس حسین شروع ہو جائے تو لمبے لمبے سانس لو تمہاری جسمانی بیماری جانے میں صادق امام جانوں تائیں تے پیدا جو ہوئی یادیں حسین میں بسر اس گھڑی پہ زندگی قربان ہے وقت بابا ایو ہے وہ بھی شاہ جی بسم اللہ کرا حیدری جو ہوئی یادیں حسین میں بسر اس گھڑی پہ زندگی قربان ہے جو ہوئی حسین میں بسر اس گھڑی پہ زندگی قربان ہے مجلس شبیر میں آتا ہے جو اس بشر کی کیا نرالی شان ہے میں بسم اللہ کراں عید ڈی سرکار حسین اپنے نانے دے مونڈے تے میرے مالک نے گلی دے ایک چکر کٹا دوجا چکر کٹا تریجا چکر کٹا کچھ لوگاں نو چکر چڑھ گئے یا رسول اللہ شریعت ایک مسئلہ بن گئے بادشاہ فرماندے نے میں جاندا تھوڑی نیت بھی جاننا تھوڑا سوال بھی جاننا نہیں نہیں یا رسول اللہ سوال ایسا ہے جڑا آج تو پہلے کہیں نہیں کیتا سرکار فرماندے نے پوچھو یا رسول اللہ قرآن بہت عظیم کتاب ہے یا رسول اللہ تو سب فرمائے قرآن تے کوئی جان بوجھ کے پیر رکھے رسول فرماندے دار اسلام چو باہر کوئی قرآن تے بہ ونجے رسول فرماندے دار اسلام چو باہر ہاتھ جوڑ کے آندے کالی کملی اللہ اے ڈسا باون اللہ کوئی عام نہ ہوئے کوئی حاجی ہوئے سرکار فرماندے دار اسلام چو باہر نمازی ہوئے دار اسلام چو باہر پرہیزگار ہوئے متقی ہوئے گھر کے صحابی ہوئے سرکار فرماندے جو ہوئے دار اسلام چو باہر آکھنا کے چاندے ہو ہاتھ جوڑ کے آندے حسنین دا نانا ناراض نہ ہوئی تیرے موڈے تے لکھے قرآن اتے بیٹھا ہے حسین اتے بیٹھا ہے حسین کالی کملی اللہ مسکرائے آندے سوال سونا کیتا نے واجب نہیں اوجب سمجھ کے آمن علی نسلہ نو جواب دے سرکار کیڑا سرکار پہ فرماندے نے کیا شکوا صحابہ نے تو فرمایا پیغمبر نے نہیں کچھ ہر ذکر قرآن پر قرآن کوئی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر میں بسم اللہ کر استاؤں جناب استاؤں جناب استاؤں جناب سرکار میں بسم اللہ کر استاؤں جناب سرکار کو جان بوجھ کے پیر رکھے سرکار فرمایا او میں تو گڑا سا حسین کاؤنے کیا شکوا وہ تو سامت ہے مگر بیٹا میرا چلتا پھرتا بولتا قرآن زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد میں بسم اللہ کراں حیدری استانے پائی پھر پڑھئے وقت پڑھ پائی کیا شکوا
जन्नत के सुल्तान हैं दोनों। ईद डी जिबरील जल्दी कर जन्नत चो पोशाका चा जमीन ते लेके जा। जिबरील पोशाका चाइया जन्नत चो निकलने का इरादा किया है। साडे अब्बा जी जनाब आदम दी पैदी जिबरील क्या है पोशाका। जिबरील पोशाका किन किन में नहीं जमीन ते बारे लाहा जनाब आदम अल्लाह जनाब बारे लाहा तेरा जमीन ते पहला खलीफा मैं हाँ आदम तू है पहला नबी मैं हाँ आदम तू है मैं ओवा जिन्नू तेरे हुक्म दे नाल मलाइका सजदा कीते आदम आखना के चाहना है आदम दे बारे लाहा इतने एजाज मेरे कोल जदम मैं जन्नत छोड़िए तय आखे आदम जन्नती लिबास लहा एक कौन जिन्हें वास्ते जन्नत चो लिबास पे मैंने अल्लाह की आवाज आती है जन्नत के सुल्तान है दोनों और नातिक कुरान है दोनों है वो तो खुद के मालिक है मर्जी की जो चाहे ये कपड़े खुद में पहने या दुनिया में वो मंगवा इज्जत ने जनाब सदा वसते रहो जनाब मालिक तुमने कहीं ना मोहताज न करे हज़ार फ़ज़ाइल दे समंदर वहा दिए शाम च मेरी आज़ादी आंदी है उस तो ज़्यादा फ़ज़ाइल अपने बाबे पुत्रां बिरावां दे होर कोई नहीं जानता। एको हसरत गिन के दी अली दी मजलिस चांदी है मजलिस च वंजा मोमन हाय च करे अल्लाह जाने कितनी कीमती हाय है बाखुदा इन्हां दे जिक्र दे विच फकत इंसान नहीं रुन्ने जिन रुन्ने हूरां रुनियां मलाइक रुन्ने फरशी रुन्ने अरशी रुन्ने दुनिया दी हर शै रुन्नी न रुनियां तो सकियां भैणी न रुनी अर्श रोवे फर्श रोवे हर पस सदा हो गया वीरान घर बतूल दा अर्श रोवे फर्श रोवे हर पस सदा हो गया वीरान घर बतूल दा अर्श रोवे फर्श रोवे हर पस सदा हो गया वीरान घर बतूल दा अर्श रोवे फर्श रोवे हर पस सदा हो गया वीरान घर बतूल दा पेटियां हवेलियां नो रुक विख्यान दिमा हो गया वीरान घर बतूल दा पेटियां हवेलियां नो रुक विख्यान दिमा हो गया वीरान घर बतूल दा शाह फरमाया उम्मत नाने को शाह फरमाया उम्मत नाने को ना मंगदा मैयद ज़ियादी अकबर दा बाबा रो रो के आदा है बस इतनी मोहलत मैं कुंडे वो चाकर घिना अकबर दी बस इतनी मोहलत मैं कुंडे वो चाकर घिना अकबर दी सैयदा दा पल्लू बन विगने दुखी भेड़ भिरादा मिटता गवंजे दुखिया दी हो बात हो के मुसाफिर मैं टुर वैसा है ओढ़क झोंक माँ हुसैन राजी मैं बिस्मिल्लाह कर नाने दे मिजार तो उठे जिमें तरतीब पढ़दा पिया भिरा संदी मिजार ते आए भिरा दी कबर ते जाने पे आए भिरा भिरा दी कमर दा जोर होंदे न
कब्र को आंदे नाला कहते हसना मैं वतन छुड़े ना। दो चार बंदे हाय की है सरकार हसन दी कब्र फटी है मेरा मसमूम इमाम कब्र चो बाहर आए न बिरा दे गल च बाई पा के आंदे ने क्यों चुप करके पिया वतन छोड़े ना है ओ सरमाया कुल छुरफादा हसना दे तेरे बाद मदीना हाय वो उजड़ वैसी मजमूआ शर्म शर्म हाय वो ना लपने बंद आओ खैशा। बिस्मिल्लाह करा भाई मैं बिस्मिल्लाह करा भाई मैं बिस्मिल्लाह करा सैयदा दे तेरी आस ते हाशमी हाय वो जिंदा है मैं और ते कुछ नहीं यादा हो ना भेड़ को घिन बाजे हाय वो ना लपने बंद आओ खई शाम। अच्छा मुक्ति मेरे हिस्से दी मैं सजादारों बिरा दी कब्र तो उठाए उजड़ी मां दी कब्र ते आए कब्र ते खड़ नहीं सकिया मां दी कब्र ते झण पियाए बाई वदा क्या दे तै को छे केड़ी वारी हाय वो मिलाने आया हो नाले आया कराड़ रोके याद तू मां जो है तेको बसाड़ आया मेरा वतन ते बलाड़ मुन्ना हुसैन माद गल जबाई पा के